عنہ کی بحمد عبد و ثنا تو بعد نبی اکرم نور مجسم سرکار مدینہ رحمت قلب و سینہ حسنین جنانا زہرہ دے بابا تیرے دے میرے آقا جناب محمد مصطفیٰ دی پاکیزہ اور بلند بارگاہ دے اندر ہدیہ درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد رب ذوالجلال دی بارگاہ دے اندر دعا گو اللہ تعالی جملہ حق بیان دی اللہ توفیق عطا فرمائے سن کے سنا کے منو تہنو سانو سب نو اللہ عمل دی بھی توفیق عطا فرمائے حضرات گرامی اج جمعۃ المبارک دے اندر انشاءاللہ عظمت والدین دے حوالے دے نال انشاءاللہ چند ملحوظات آپ حضرات دی سماعتہ دی نظر کران گے موضوع تے میرا کچھ اور ہی سی پر تھوڑا جا ماحول مد نظر رکھ دے ہوئے میں پھر بدلیا کیوں کہ حاجی محمد علی یار اور بابا جی نظر محمد صاحب انہوں نے ختم بھی ہے جمعہ دو بعد اسے حوالے دینار میں مناسب سمجھا کہ والد دی عظمت دی حوالے دینار لوگ ختم پاک دے اندر شمولیت کرنگے جمعہ دا محول ہے پھر گل بھی امیدی ہونی چاہیے دی انشاءاللہ جڑا تخیر کیتا جمعۃ المبارک اگلا جمعۃ المبارک انشاءاللہ موضوع تو لے کے علم لدونی دی حوالے دینا میں تیاری کیتی سی انشاءاللہ اگلے جمعۃ المبارک دے اندر علم لدونی کنو کیا جاندہ ہے کی چیز دا نام ہے انشاءاللہ اللہ نے زندگی نے مولت دیتی اللہ دی طرفوں دے انشاءاللہ وعدہ پورا کریں گے عزیزان محترم اللہ رب العالمین دا پاک قرآن وَعْبُدُ اللَّهِ اللہ فرمایا کہ میری عبادت کرو میری عبادت کرو وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا فرمایا کہ میرا شریک نہ بنا میرے نار میرا کوئی شریک نہ بنانا وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا کہ اپنے والدین دے احسان کریا جائے اپنے والدین دے احسان کرنا ایک ہوندہ ہے انصاف کرنا ایک ہوندہ ہے احسان کرنا احسان اور انصاف دے اندر فرق ہے سمجھ آ رہی نہ گل دی احسان اور احسان وچ فرق ہے احسان اور انصاف دے فرق ہے بھی اگر کوئی بندہ میرے کو کوئی 1000 روپے طلب کرتا ہے قاری صاحب 1000 روپے میں نے دیا جو ضرورت دے انصاف دے اس گلدہ نامے نہ انہوں میں 500 روپے دے چھڑنا لے 500 تو رکھ لے 500 میں نے دے دے میرے کول بھی آخر ضروریات ہیں میریاں بھی کوئی زندگی دی ضروریات نہیں میں بھی انہوں نے پورا کرنا ہے انہوں کیا جاندہ انصاف کہ 500 انہوں دیتا جائے 500 کو رکھ لگا احسان کنہوں کیا جاندہ ہے اگر انہیں 1000 طلب کیتا تے 1000 تا 1000 ہی دے چھنا اپنی زندگی دی ضروریات پچھے اپنا ہر کام کاج پچھے ان دی ضرورت نو پورا کیتا جائے انہوں کیا جاندہ احسان اللہ رب العالمین نے والدین واسے انصاف نہیں منگیا بلکہ والدین دے احسان منگیا بھی سمجھ آ رہی اللہ رب العزت نے فرمایا کہ والدین دے نار انصاف نہیں کرنا بلکہ انہوں دے احسان کرنا ہے کہ انہوں دے احسان کیتا جائے وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا کہ دوسرا والدین دے نار انصاف نہیں بلکہ احسان کرنا انہوں نے جیڑی شاید ضرورت ہوئی انہوں نے ضروریات زندگی نو پورا کیتا جائے انہوں نے ہر خواہش نو پورا کیتا جائے یہ ہوندہ احسان انہوں واسے دعاواں کی دیا جان
اس واسطے حضرت اللہ رب العزت نے والدین ایک ایسی نعمت انسان واسطے بنائی، ہر چیز دا نعم البدل ہے بھی. اے لباس یہ اللہ دی بڑی وڈی نعمت ہے، سمجھا رہی ہے؟ یہ اللہ دی نعمت ہے. اللہ رب العزت نے صحت دیتی ہے، تندرستی دیتی ہے، اللہ دی نعمت ہے. اے میں بول رہی ہوں، گل کر رہی ہوں تواڈے نال، یہ اللہ دی نعمت ہے. دیکھن واسطے اللہ منو اکھ عطا کیتی، اللہ دی نعمت ہے. بولن واسطے زبان عطا کیتی، اللہ دی نعمت ہے. کام کاج کرن واسطے اللہ نے ہاتھ عطا کیتے نے، اللہ دی نعمت ہے. چلن پھرن واسطے اللہ نے مینوں پیر دیتے نے، اللہ دی نعمت ہے. سوچن واسطے اللہ نے مینوں دماغ دیتا ہے، اللہ دی نعمت ہے. اگر کوئی اچھا مکان ہوئے اللہ دی نعمت ہے. اچھی سواری دا ہونا اللہ دی نعمت ہے. زمین جائیداد دا ہونا اللہ دی نعمت ہے. جڑیاں چیزاں بھی دتیاں نے مالک نے وہ اللہ دیاں نعمتاں نے. انہاں نعمتاں وچوں جس ماں نے گودی وچ تینوں محمد دیاں لوریاں سکھائیاں نے، اے ماں بھی اللہ نے نعمت بنا کے بھیجی ہے. جس باپ نے دن رات تیرے واسطے مشقت کی تھی، جس باپ نے دن رات تیرے واسطے محنت کی تھی، دن رات ایک کر کے اپنے واسطے اپنے بچے نو تعلیم دلاؤن واسطے، انہیں کمزور ہڈیاں وچ جان لے آن واسطے جن نے محنت کی تھی، وہ باپ بھی اللہ نے تیرے واسطے نعمت بنا کے بھیجا ہے. اے باپ بھی اللہ دی نعمت ہے، ماں بھی اللہ دی نعمت ہے. اللہ دی ہر نعمت دار نعم البدل ہے بھی. مثال دے دینا، اولاد اللہ دی نعمت ہے نا، جنہ کو نہیں انہوں نے پوچھو جا کے. سمجھ آ رہی نا؟ اولاد اللہ دی کتنی وڈی نعمت ہے. نہیں بڑے بڑے پاپڑ ویل دیا بندیاں نو ویکھیا، بڑے بڑے درباراں دے جا کے روندیاں تے پیرا فقیراں ڈاکٹراں حکیماں کول بندیاں نو روندیاں ویکھیا، ترلے مار دے کہ حضور کوئی مہربانی، کوئی دوائی دے، دعا فرما دو، کوئی تویز بنا دو، اللہ تعالیٰ اولاد دی دے. پتہ لگ گیا کہ جنہ کو اولاد نہیں ہے انہوں نے پوچھو جا کے اللہ دی کڈی وڈی نعمت ہے. اولاد اللہ دی نعمت ہے. جنہ کو نہیں ہے پتہ انہوں ہے. اولاد بالفرض اللہ اپنی نعمت لے لے، بندے نو اللہ ہور بھی دے دیندا ہو جاندی ہے کہ نہیں؟ بولو سی ہو جاندی ہے نا. اولاد دوبارہ بھی مل سکتی ہے. پیسہ ہے یہ اللہ دی نعمت ہے. اگر چھن جائے، چوری ہو جائے، ڈکیٹی ہو جائے، اللہ نہ کرے کسی دی ہو جائے، اگر بالفرض معاملات بن جان، یہ بدلے جو محنت کر کے بندہ دوبارہ بھی کما لیندہ ہے. مکان ہے خدا نہ خاصا کسے بھی عذاب دی زد وچ آ جاندہ ہے، گر جاندہ ہے، محنت کر کے بندہ دوبارہ بھی تیار کر لیندہ ہے. گڈی اللہ دی نعمت ہے، اے دوبارہ بھی بندہ محنت کر کے لے سکتا ہے. تندرستی ہے، اگر بیماری آگئی تندرستی جگہ تھے، بندہ دوا کھا کے قیمت طبیبہ کو دوائی کھا کے اللہ رب العزت دی بارگاہ دعا کر کے اے بندہ صحت دی بیماری دی جگہ دے دوبارہ صحت اللہ کو لے سکتا ہے، اللہ ادا کر دیندہ ہے. پر یاد رکھ لینا گل گنن لگیا تے بہت 700 گل گن لئیے، پر مقدی مقامہ یہ ہوئی گل ہے کہ ہر شے اللہ نے نعم البدل بنایا ہوئے، ہر چیز دا نعم البدل بنایا ہوئے. پر رب کعبہ دی عزت دی قسم ہے نعم البدل نہیں ہے تے اللہ نے ماں باپ دا نعم البدل نہیں بنایا. پر مل جاندے نے، بھیڑا مل جاندیاں نے، رشتہ دار عزیز مل جاندے نے، دوبارہ بھی اولاد مل جائے گی، پیسہ مل جائے گا، دنیا دی ہر شے مل جائے گی. اگر نہیں ملے گا تو والدین دوبارہ نہیں جے مل دے. اے اللہ نے نعم البدل بنایا ہی نہیں گا. اس واسطے اللہ نے جدو دتا ہوئے اللہ نے انہاں دا ذکر قرآن اندر کیتا ہوئے. یہ آنکھوں تو کریے پھر ذکر قرآن اندر پڑھیے. محبت کو سبحان اللہ. اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا وَقَدْ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ
اللہ رب العالمین نے فرمایا او بندیا میری عبادت کر، میری ریاضت کر، میری عبادت کر۔ نالی رب العالمین نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ، اپنے والدین دے نال حسن سلوک کر۔ دوسری جگہ دے اللہ رب العالمین قرآن اندر بولیا، اللہ رب العالمین نے فرمایا انشکر لی اللہ رب العالمین نے فرمایا او بندیا میرا شکر ادا کر، میں تینوں نعمتاں دتیاں میرا شکر ادا کر۔ یا اللہ اور کی حکم ہے فرمایا والدین دا بھی شکر ادا کر۔ خالقی کے ناد رب العالمین نے فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ رب العالمین نے فرمایا بندیا میری عبادت کر، میرا شریک نہ بناوی، میرا شریک نہ بناوی۔ نہ رب العالمین نے فرمایا اپنے والدین دے احسان کرنا۔ آنا میرے نبی دی حدیث سناؤں لگا وا، مدینے دا تاجدار بولیا، حسنین دا نانا بولیا، زہرا دا بابا بولیا، ایک کریم نبی بولیا، اے لجپال مدینے دا تاجدار بولیا۔ آپ نے فرمایا لوگوں اللہ نے مسلمان دے نماز فرض کی تھی، اللہ رب العالمین دا قرآن ہے فرمایا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ۔ یا نبی اللہ جے نماز پڑھیں گے بدلے جو ملے گا کی؟ فرمایا نماز پڑھوں گے اللہ جنت دے گا۔ یا نبی اللہ جے بندہ زکاة دے تو ملے گا کی؟ خالقی کے ناد رب العالمین دی طرف آواز آئی او بندے آئے جدو تو نماز پڑھے گا اللہ بدلے چ جنت دے گا۔ او بندے جدو تو زکاة دے گا اللہ بدلے وچ جنت ادا کر چھڑے گا۔ اللہ رب العالمین فرمایا حج کر بندے یا اللہ حج دے بدلے ملے گا کی؟ خالق کائنات نے فرمایا حج دے بدلے تینوں اللہ جنت دے گا۔ یا اللہ قرآن دی تلاوت کریں گا بدلے جو ملے گا کی؟ فرمایا جنت ملے گی۔ اے ماں باپ دی خدمت کریں گا بدلے جو ملے گا کی؟ فرمایا جنت ملے گی۔ اللہ رب العالمین فرمایا جے تو لوگاں دی خدمت کریں گا بھوکے نو کھانا کھلائیں گا، یتیمہ دے مسکینہ دے نار پیار کریں گا، پیاسے نو پانی پلائیں گا، میں بدلے جتے نو جنت دواں گا۔ وہ جنت کتھے وے جس جنت دی اللہ گل کر رہے آوے؟ اللہ رب العالمین اس جنت کیڑی جگہ دے بنائی؟ ستہ آسمانہ دے اتے اللہ نے جنت بنا چھڑیے۔ وہ جنت دا مقام کتنی آلہ کتنی مقام، وہ جنت آلہ وے جڑی ستہ آسمانہ دے اتے جنت ہے۔ آنا میں گل سمجھاؤنا جانا زمین تو لے کے پہلے آسمان تک اگر بندہ سفر کردہ جائے 500 سال لگ دینے حدیثہ دے اندر آندہ 500 سال دی مسافہ دے پھر جیڑا آسمان اللہ نے اتے چھت بنی آسمان دی اے چھت کراس کر دیا جیڑا اندی مٹائی ہے اے 500 سال لگ دینے اگے دوسرا آسمان شروع ہو جاندہ اس طریقے دینا 500 سال دی مسافہ دی اگے شروع ہو جاندی 5 سالہ دو بعد 500 سال دو بعد اگے دوسرے آسمان دی چھتے آ گئی انہوں تے کر دیا یا 500 سال لگ گئے یعنی کہ ہر آسمان کراس کر دیا یا پہلا آسمان 1000 سال پھر دوجہ کراس کیتا چھت بامانے سمیت پھر 2000 سال اس طریقے دینا 7000 سال
بندے دے لگ جاندے نے اے سفر کر دے ہویا پہلے آسمان دو ان دی چھت تکر چھت کراس کر دے ہویا 1000 سال لگ جاندہ وے یعنی کہ 7 آسمان دے 7 چھتاں کراس کر دے ہویا یعنی کہ لگ گئے 7000 سال کراس کر دے اتھوں اگے اللہ جنت بنائیے اگے اس جنت دے دروازے دے اگے اللہ نے ایک پل لا چھڑیا جنہوں پل سراد کہنے نے وہ پل کراس کرنا میں ان دے تھلے جہنم میں وہ جہنم اتنی ڈونگی ہے جڑی 7 زمینہ تو تھلے میں ان دی تیان کے پہنچ دیئے اتنی اللہ نے تھلے ان دی گہرائی بنائی جنت آسمانہ دی اتے میں پر سوچن آلی گل اے حیران کی آلی گل جس نماز پڑھیا جنت ملے زکاة دیا جنت ملے حج کریا جنت ملے رمضان المبارک دے روزے رکھیا جنت ملے قرآن دی تلاوت کریا جنت ملے پکھے دے پیاسے نو کھانا کھلائیے پکھے دے پیاسے نو پانی بلائیے اللہ جنت دیندہ ہے او بیلیا میرے نبی دی حدیث ہے میرے آقا نے فرمایا نماز دے بدلے جنت دے روزے دے بدلے جنت دے او جنت جیڑی آسمانہ دے ہوتے میں پر میرے نبی نے اسے جنت نو پکڑے آئے وہ جنت نو پکڑ گئے ماں دے پیرا تھلے رکھ چھڑیا اللہ اکبر کبیرہ فرمایا کہ او آسمانہ تو ایڈی بلندی والی جنت اسے جنت نو پھڑیا تے ماں دے قدمہ تھلے لے آندہ فرمایا تیری جنت لے لیا جیڑی جنت واسے نمازاں پڑھ رہے ہیں جس جنت واسے قرآن دی تلاوت کر رہے ہیں جس جنت واسے تہجد دی نماز پڑھ رہے ہیں جس جنت واسے نفل پڑھ رہے ہیں تسبیحات کر رہے ہیں لوگاں نو کھانا کھلا رہے ہیں لوگاں دی خدمت کر رہے ہیں لوگاں نو سب کچھ کر رہے ہیں روزے رکھ رہے ہیں حج کر رہے ہیں زکاة دے رہے ہیں فرمایا او دی آسمانہ دوتے وے اللہ دے نبی فرمایا او کوئی جنت تیری ماں دے پیران دے تھلے آ گئی دے او جنت تیری ماں دے پیرا تھلے پھر بیلیا خدمت ماں دی کر لا تے اللہ تیری جنت تیری ماں دے پیرا تھلے لے جاتا آنا پھر ماں دا مقام ماں دی عظمت ماں دی شان ویکھ میرے نبی دی حدیث بیان کر رہی نماز پڑھیا جنت روزہ پڑھیا جنت روزہ رکھیا جنت ملے حج کریا جنت ملے لکھوں کھا رویہ بندہ لا کے حج دے جاندہ ہے قبول دی قبولیت دی نشانی کوئی نہیں بندے نے اے تو لکھا رویہ لا کے عمرے واسے جاندہ قبولیت دی نشانی کوئی نہیں بندہ اس دور دے اندر کم و بیش 12 تو 13 لکھ رویہ حج تے لگ رہا کسے کول اے سرٹیفکیٹ کوئی نہیں کسے کول سند کوئی نہیں میری حج قبول ہوئی یا کوئی نہیں ہوئی پر ویلیا میرے نبی دی حدیث آقا نے فرمایا جدو صبح دی نماز ہوئے نماز پڑھن تو بعد جانا اپنے گھر ٹر جاؤ جدو گھر جائیں گا جا کے اپنی ماں دا چہرہ ویکھ لے اپنے باپ دا چہرہ محبت دی نگاہ دینا ویکھ لے صحابہ عرض کی دیا نبی اللہ جے باپ دا چہرہ ویکھاں گے اماں دا چہرہ ویکھاں گے محبت دی نگاہ دینا ملے گا کہ بدلے دے اندر اللہ دے نبی فرمایا ماں دے باپ دا چہرہ ویکھنا تیرا کم ہے اللہ بدلے وچ عمرے دے حج دا ثواب دے چڑے گا ایک عمرے دے حج دا ثواب تینو اناد کر دوے گا آنا بیلیا صحابہ بڑے لجپال صحابہ سی لجپال نبی دی بارگاہ وچ بین والے میرے نبی دیوں عاشق میرے نبی دیوں پیار کرن والے محبوب نبی دے پیارے صحابہ اونا عرض کی دی یا نبی اللہ اے تے دسو نہ کوئی بندہ 2 دفعہ ایک دن دے اندر زیارت کر لوے پھر کی ہوئے گا فرمایا 2 حجان دا ثواب اللہ ادا کرے
کرے گا. پھر صحابہ نے عرض کی دی یا نبی اللہ کل مقدی مقامہ. میرے نبی دی بارگاہ دی اندروں جواب آیا صحابہ کوئی بندہ 100 مرتبہ بھی ویکھ لوے, کوئی بندہ 1000 مرتبہ بھی ویکھ لوے, کوئی بندہ 1,00,000 مرتبہ بھی اپنے والدین دی زیارت ایک دن اندر کر لاوے, جنی واری کرے گا اللہ انہیں حجاں دا ثواب دے چھڑے, اللہ انہیں حجاں دا ثواب ادا کر چھڑے گا. اللہ دی رحمت نو بند نہ کرو کسے ٹکے دے اندر ہے, اللہ دی رحمت نو بند کرن دی کوشش نہ کرو. اللہ دی رحمت بڑی وسیع, ایک دن دے اندر کوئی 1,00,000 مرتبہ بھی والدین نو ویکھ لوے, کروڑ مرتبہ بھی ویکھ لوے, اللہ انہیں جانا ثواب عطا کر چھڑے گا. اور وہ حج اے نہیں ہے کہ قبول ہوئے گی کہ نہیں, فرمایا مقبول حج دا ثواب اللہ ایک گارنٹی. اس گل دی چھوڑی میں دینا نبی دی حدیث سے, کیونکہ ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن, ساڑھے نبی دا فرمان دے ساڑھے واسطے قرآن. انہاں دا فرمان دے زمین آسمان دا رد و بدل ہو سکتا, پر میرے نبی دا نکلے ہویا منہ دے وچ جملہ کدی رد و بدل نہیں ہو سکتا. اس واسطے فرمایا کہ اللہ مقبول حج دا ثواب عطا کر. کوشش کرا کرو بیلیو جا کے والدین دی زیارت کرے, جدو بندہ کر جائے محبت نارے کوئی کھڑ کے اپنی مانو کے اماں سامنے کھڑی ہونا, والدین کول بٹھا کر زیارت کیتی یا بار بار اکھ بند کیتی پھر کھولی, بند کیتی پھر کھولی, بند کیتی پھر کھولی, جنی واری ویندا جائے گا اللہ مقبول حجاں دا ثواب عطا کرتا جائے. یہ نہیں کہ ہن جڑے مر گئے نے انہاں واسطے کچھ خبر ہی کوئی نہیں, انہاں واسطے بھی ہے, انہاں واسطے بھی فرمایا جمعۃ المبارک والے دن نبی دی حدیث, جاؤ اپنے والدین دی قبراں تے جا کے قبراں دی زیارت کردے رہو. ہر جمعۃ المبارک والے دن جڑا بندہ والدین دی قبر تے زیارت جا کے کردا رہندا ہے, اللہ ان دا نام اپنے ولی بندیاں دے نام وچ نام لکھ چھڑدا ہے. سوچن والی گل ہے کہ جس بندہ ماں دی قبر, ماں دی زیارت نہیں, ماں دی قبر دی مٹی دی زیارت کر لے, باپ دی مٹی دی زیارت کر لے, اللہ رب العزت انہوں اتنا مقام عطا کر رہا ہے جڑا حیاتی میں جو انہوں دی خدمت کرتا ہوئے, اللہ انہوں کتنا مقام عطا کر رہا ہے, اللہ انہوں کتنا نوازے گا. آؤ نبی دی حدیث حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ امیر المومنین حضرت سیدنا فاروق اعظم دا صاحبزادہ حضرت عبداللہ آپ اس حدیث پاک دے راوی نے فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث کہ جن نے اپنے والدین بڑھاپے دے اندر پایا, بڑھاپے دے اندر پایا, ضعیف پایا, یعنی کہ بڑھاپا ہو گیا. اس تو بعد لجپال مدینے دے تاجدار نے فرمایا کہ جڑا بندہ اپنے والدین بڑھاپے دے اندر پائے اور انہاں دے بسترے دے لیٹے ہوئے ہیں, اپنے بسترے دے بیٹھ کے گلاں باتاں سنائے, کہانی دے قصے سنائے, انہاں نو محبت آلیاں گلاں سنائے, انہاں نو کوئی ایسیاں گلاں سنائے جنہاں دے نال انہاں دی طبیعت خوش ہو جائے, طبیعت خوش ہو جائے اور راضی ہو جائے. فرمایا انہاں نو راضی کرنا تیرا کام میں, انہا ثواب اس بندے نو نہیں ملدا. کیڑے بندے نو؟ جڑا بندہ تلوار پکڑ کے میدان جنگ وچ جا کے اپنی جان دے دے, انہا ثواب اس بندے نو نہیں ملدا جڑا ایک واری اپنے ماں باپ دے چہرے تے خوشی لے آئے. اللہ انہوں کتنا دیتا, کتنی وڈی گل ہے کہ جیڑا اپنے والدین ایک باری خوش کر دے, اللہ رب العزت اس بندے نو اتنا ثواب مقام عطا کرتا ہوئے کہ میدان جنگ وچ جا کے لڑن والا او فوجی او مجاہد انہوں جنگ لڑن والا تلوار پکڑ کے اپنے جسم دے ہوتے, تلواراں بھی چلن, گولیاں بھی چلن, تیر بھی چلن, اس بندے نو اتنا مقام نہیں ملتا جتنا مقام بندہ اللہ عطا کرتا ہے. اس بندے نے اتنا مقام نہیں مل رہا. آج بندے ٹرے نے گاں ماشاءاللہ پیرا فقیرہ نو راضی کرنا, کارالے ناراض کیتی بیٹھا ہے, انہاں نو راضی کرنا بہتر خدا دی قسم کارالے نو راضی کر لا, اللہ بھی راضی ہو جائے گا تو مدینے والا بھی راضی ہو جائے گا. دنیا دی کسے کتاب دے اندر اٹھا کے دیکھ لو منو کوئی ایک ایسی کتاب اٹھا دیو جس بندے نے پیر نو راضی نہ کیتا دی اس بندے نو جنت نہ ملے گی. یہ کیڑی جنت؟
پر اے ہے وے میرے نبی فرمایا، میرے نبی دی حدیث فرمایا کہ جس بندے نے ایک صحابی رسول چلتا ہویا نبی دی بارگاہ دے اندر، یا رسول اللہ میں عبادت کی تھی، میرے عمال میرے سب کچھ، یا رسول اللہ انہوں نے کی عمل ہے، یا رسول اللہ میرے عمال مقبولیت درجے دے پہنچ گئے نے، کیا انہوں نے کی مقام، میں جڑے عمال کیتے نے، نمازہ پڑھیاں، روزے رکھے، حج کیتا، زکاة دیتی، یا رسول اللہ نیک عمال کیتے، صالح عمال کیتے، قرآن پڑھیا، یا رسول اللہ تو اڈے چہرے دی زیارت کیتی، کیا میرے عمال اس درجے دے پہنچ گئے نے، مقبولیت درجے دے؟ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے جڑا فرمان سنایا، اگلی گل سنائی، انشاءاللہ جڑا ماپیاں دا خدمت گزارے کلیجے وچ ٹھنڈ پہ جائے گی اس بندے دے۔ میرے نبی فرمایا ماں زندہ ہے یا رسول اللہ زندہ ہے، فرمایا باپ زندہ ہے یا رسول اللہ، فرمایا چل پھر جا ماپیاں دے جا کے زیارت کر اور ماں باپ نو ویکھ لے، جے ماں باپ تیرے تے راضی نے تے اللہ بھی راضی ہے تے مدینے والا محبوب بھی راضی ہے، پھرو تیرے عمال، تیری نمازاں، تیرے حج، زکاة اللہ دی بارگاہ دے اندر قبول نے، یہ تیریاں نمازاں قبولیت دے درجے دے ویکھنا چاہنا، ماپیاں نو راضی کر لے، پھر تیری نماز بھی قبول ہے، تیرا حج بھی قبول، تیری زکاة بھی قبول، سب کچھ یہ اللہ دی بارگاہ دے اندر قبولیت دے درجے دے جی او ناراض نے، پھر بیلیاں نہ نماز قبول ہے، نہ حج قبول، زکاة کوئی بھی عمل قبول، اس واسطے ماں پہ انہوں راضی کر لائے، اس واسطے پھر میاں سب گل کر گئے، اوہ ماں مرے سر ننگا ہووے باپ مرے کنڈ خالی، اوہ ماں پیو بن محمد بخشا تے کون کرے رکھوالی، یار ماں پہ مک دے پیر مرن بیڑا ویلا، ماں پیو بن محمد بخشا تے مک جاندہ جے میلا، حق جاری اللہ اکبر کبیرہ، آنا سوڑیا میرے نبی دی حدیث، سبحان اللہ، نبی دی حدیث دا استقبال محبت نہ کرینا دا، کہنا کہا کہ سبحان اللہ، اللہ اکبر کبیرہ، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینے دا تاجدار حسنین دا نانا بولیا، اے سیدہ زہرا پاک دا بابا بولیا، تیرا دا میرے آقا بولے، مدینے دے تاجدار نے فرمایا لوگوں مرن تو پہلا بندہ، تین قسم دے بندے نے جڑے مرن تو پہلے ذلیل ہو کے مردے نے، جنہ دے مقدر وچ اللہ نے ذلالت لکھ چھڑی، انہوں نے مقدر دے اندر انہوں نے ذلیل ہون تو پہلے مر نہیں سکتے، ذرا توجہ دینا سنیا جو میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صحابہ نے عرض کی دیا نبی اللہ
کملی والے آئے سونے او تین بندے کیڑے نے او کیڑے تین بندے نے جڑے دنیا تے ذلیل ہو کے مردے نے مدینے دے تاجدار نے فرمایا پہلا او بندہ جنہیں ظلم کسے دے کیتا ہوئے ظالم بندہ انہی دیر مردانی جنہی دیر تک ذلیل نہ ہو جاوے ان دے ظلم دے انجام دنیا نہ ویکھ لوے فرمایا او بندہ مردہ نہیں او بندہ ذلیل ہو کے مردہ ہے جڑا بندہ دنیا دے ظلم کردہ ہوئے صحابہ عرض کی تھی یا رسول اللہ دوجہ بندہ کون ہے میرے نبی نے فرمایا دوجہ بندہ ہوئے جڑا بندہ زانی ہوئے جڑا بندہ زنا کردہ ہوئے وہ بندہ انہی دیر مردانی جنہی دیر تک ذلیل ہونا ہو جاوے ذلیل ہو کے مرے گا میرے نبی دی بارگاہ دی اندر صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ تو بندیاں دی دے سمجھ آگئی ظلم کرنے والا ظالم مردانی ذلیل ہوں تو پہلے زانی بندہ زنا کرنے والا مردانی پہلے ذلیل ہوئے گا میرے نبی نے فرمایا تیجا بندہ جنہیں ماں باپ دا گستاخ ہوئے ماں باپ دا گستاخ بھی انہی دیر مردانی جنہی دیر تک پہلے ذلیل نہ ہو جاوے زمانے میں جو رسوا نہ ہو جاوے یا اولادی ہتھوں ذلیل ہوئے گا او زمانے میں جو ذلیل نہ ہوئے ماپیاں دا گستاخ انہی دیر مردہ نہیں جنہی دیر تک ذلیل نہ ہو جاوے فرمایا مردہ نہیں ظلم کرنے والا انہی دیر مردہ نہیں جنہی دیر تک خود ذلیل نہ ہوئے فرمایا ظلم کرنے والا زانی بندہ بھی انہی دیر مرے گا نہیں جنہی دیر تک ذلیل نہ ہوئے فرمایا ماپیاں دا گستاخ بھی انہی دیر تک موت نہیں آئے گی جنہی دیر تک ذلیل نہ ہو جائے اس واسطے بیلیوں ماں باپ دی عظمت شان میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے غلام حضرت محدث ابن جوزی رحمت اللہ کی تعالیٰ علیہ بہت بڑے ایک محدث گزرے آوے آپ نے اپنی کتاب کے اندر ایک واقعہ تحریر فرمایا اس کے اندر نقل فرمانے ایک نوجوان اندہ باپ نار جا رہے آوے سفر کردہ جا رہے آئے سفر کردے رستے دے اندر ایک باغ آ گیا اس باغ دے اندر جدوں گزر ہو رہے آوے جنگل بیابان بھی ہے نالے باغ ہے اس جدوں جنگل بیابان دے جو باغ دے اندروں گزر ہویا اس باغ دے وچ اس باپ دی طبیعت خراب ہو گئی جدوں سجنوں طبیعت خراب ہوئی اس نوجوان نے اپنے باپ نو جڑا سہارا دیتا سہارا دین دو بعد حتیٰ کہ باپ زمین دے آ گیا نار اور بھی دوست جا رہے نے انہاں وچوں کئیاں دوائی بھی دیتی انہی طبیعت دا خیال کیتا پر اللہ دا حکم ہے جسی محدث ابن جوزی کہندا ہے انہوں موت آ گئی اس نوجوان دا باپ جڑا دنیا دو ٹر گیا بیلیو شالا کسے دے ماپے نہ مر جان اللہ دی عزت دی قسم زمانے اندر کوئی نہیں جے پوچھدا پر آ بھی چھڑ جاندے نے یار بھی چھڑ جاندے نے رشتہ دار بھی دور ہو جاندے نے کوئی بندے دا خیر خواہ نہیں جے بندا وہ جنہ دے ماپے زندہ نے اج ماپیاں دی قدر کر لو ماپیاں نو راضی کر لو اج ویلائے اے نوجوان دا جدو باپ دنیا تو ڈر گیا جدو دنیا تو پردہ کر گیا اس نوجوان باپ دے لاش دے بے کے رو پیا نالے روئی جا رہے آئے روئی جا رہے آئے نالے قبر باپ دی بنائی قبر بناؤں دو بعد اس قبر دی اندر باپ نو دفن کیتا جدو باپ نو دفن کرن دو بعد انہاں نے جدو سفر بنے آئے سفر کردہ جا رہے آئے جدو چلدہ اپنے مقام دے پہنچ گیا جڑا خرید و فروخت
کرنی سی کرن دو بعد اے جوان واپس آ رہا ہے جدوں واپس آنے آیا رستے دی اندر آیا رستے دے جدوں اس باغ دے وچوں دی گزر ہویا جدوں باپ دی قبر آئی جدوں بابے دی قبر آئی باپ دی قبر دے کولوں دی گزر ہویا محدث ابن جوزی کہندا ہے اے جوان اپنی سواری تے بیٹھا ہے باپ دی قبر وال دا ویندا ہے پر باپ دی قبر تے حاضری نہ دتی جدوں تھوڑا جا کے گزر گیا تھوڑا جا کے گزرن تو بعد محدث ابن جوزی کہندا ہے قبر وچوں آواز آندی ہے او بچیا کتھے بھی آ جانا ہے آنا اج بابے دی قبر تے نہیں ہونا اج بابے دی قبر نو سلام نہیں کرے گا اے بچیا اج تیری سواری تے میں ہوندا تو قبر وچ ہی ہوندا بھلا کیویں ہو سکدا سی میں تیری قبر کولوں باپ تیری قبر کولوں گزر جاندا نا نا بچیا محدث ابن جوزی کہندا ہے اے جوان اس طرح گزر گیا ہے جدوں گزر کے چلا گیا میاں صاحب فرماندے نے او ویر ویران دے او یارو دردی ہوندے ویر ویران دیا نصر تاج محمدی تے ماوا ٹھڈیاں اللہ اکبر کبیرہ فرمایا قبر وچوں آواز آندی ہے او بچیا جی اج تیری جگہ تے میں سواری تے ہوندا تے میری جگہ تے قبر دے وچ تو ہوندا تے بھلا یہ ہو سکدا سی کہ باپ پتر دی قبر نو ملیا پتر نو ملیا چلا جاندا اج کیویں تیرے کلیجے تے ہتھ رکھ کے سوچدا سی کیویں تیرے کولوں باپ دے کولوں دی گزر ہو گیا او جڑا ہزاراں من مٹی دے تھلے پیا ہے اوہی باپ جن نے کدی تیرے جسم دے مٹی دا ایک ذرہ بھی نہیں لگن دیتا اج اسے باپ نو ہزاراں من مٹی دے تھلے دب کے تے کولوں دی گزر گیا اے ماں باپ بیلیو بڑی عظمت والے قبراں وچ بھی اولاد واسطے دعا کر اے قبراں وچ بھی اولاد واسطے شفقت والے نے ایسے واسطے بیلیاں آنا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حدیث سناوا محبت نے کہنا سبحان اللہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ سیدنا فاروق اعظم نے اولاد آپ کو پوچھیا گیا حضور دے دسو کسی نے پوچھیا اپنی ماں نو میں حج کرایا ماں نو موڈیاں دے اٹھا کے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ راوی نے آپ نے موڈیاں دے چوکے انہوں جدو سفر کرایا نا سفر آج طواف کرایا صفا مروہ دی سیر میدان عرفات سب کچھ آج دے ارکان پورے کیتے آپ کو پوچھا گیا میں اپنی ماں دا حق ادا کر دیتا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ بولے بیلیا جدو تو ماں دے پیٹ وچ ایک سیڑ تو دوسری سیڑ وال پلٹا ماریا سی نا جدو تکلیف تیری ماں نو ہوئی سی اس تکلیف دا بھی حق ادا نہیں کر سکیا تو دے جے ساری آیاتی دیاں گلاں کرنا ہے جیڑا ماں دے پیٹ وچ تو پاسا ماریا سی ان دا بھی حق ادا نہیں ہویا جے تک ساری آیاتی دیاں گلاں کرنا ہے اللہ اکبر کبیرہ ایک پوری محبت نہ کہنا سبحان اللہ ذرا گج کے کو سبحان اللہ جیڑا جیڑا ماں پیاں نال پیار کرتا ہن او بول کے آکھے گا سبحان اللہ کریمہ کالی کی صلاۃ و سلام دے غلاموں کریمہ کالی کی صلاۃ و سلام آپ دے غلام ہیں آپ نے حضرت علقمہ رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول نے
صحابی رسول نمازہ رسول اللہ دے پچھے چہرہ مصطفیٰ دی زیارت بھی کر دیں مصطفیٰ کریم علیہ السلام دا ودعا والا مکھڑا نظارہ روزانہ ہوندہ ہے پر ایک دن کی ہویا کہ ماں حضرت علقمہ رضی اللہ تعالیٰ عنہ آخیر جدو آیا نا آخری وقت جان نہیں نکل رہی صحابہ آن کے عرض کی تھی یا رسول اللہ توڑا غلام میں بڑا تنگی نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا چلو میرے نال صحابہ نار چل دی حضرت علقمہ دی کھول آئے سرکار نے خریت پوچھی جڑی جان نہیں نکل رہی تڑف رہے صحابی کے رسول ہے کوئی عام جانا نہیں تیرے میرے وغیرہ دی گل نہیں ہو رہی صحابی رسول دی گل ہو رہی ہے غوث کتب عبدال سب کچھ کائنات اگر اکٹھا کیتا جائے تو انہاں دا مقام ایک سیر دے اکٹھا کیتا جائے صحابی رسول دے نار لگن والی پیر دے نار جتی مبارک ایک سیر تے رکھی جائے تو جتی دا مقام کل کائنات ناروں زیادہ دے صحابی دا یہ رتبہ ہے صحابی رسول حضرت علقمہ روح نہیں نکل رہی تڑف رہے رہے صحابہ کی دی یا رسول اللہ کی وجہ ہے فرمایا دی ماں زندہ ہے یا رسول اللہ زندہ فرمایا بلاؤ ماں نو بلایا گیا اماں جان دسو توڑے پتر دا کردار کی سی یا رسول اللہ نمازہ تے توڑے پچھے سی روزے بھی رکھتا سی یا رسول اللہ دین دے ارکان سارے پورے کرتا سی پر یا رسول اللہ میرے نار ورتاؤ بڑا گندہ سی میرے نار ورتاؤ بڑا گندہ سی انصاف نہیں کرتا سی میرے نار محبت نہ گل بات نہیں یا رسول اللہ بڑا ورتاؤ گندہ سی میرے نبی فرمایا اماں معاف کر دے پتر نو یا رسول اللہ نا میں تو نہیں معاف کروں گی بڑے ظلم کیتے نہیں میرے تے میرے نبی فرمایا اچھا میں جے تو معاف نہیں نہ کرنا پھر میرا بھی اعلان سن فرمایا اے بلال جی آقا فرمایا جنگل وچوں لکڑاں کٹھیاں کرو اکٹھیاں کیتیاں گئی اگ لگا دیتی گئی فرمایا علقمہ نو پکڑو تے یا رسول اللہ ماں طرف پئی ماں تے پھر ماں ہی ہوندی ہے نا کی کیا سی ماں دے دل نرم گلابوں تے کدے کرن قبول نہ جدائی ہے اے ماں تے پھر ماں ہی ہوندیاں نا بیٹی اوے اسی سنگ دے نو سکنے ساڑھے دلاں وچ سختی آ سکتی باپ تے باپ ہی ہوندا ہے ساڑھے دل سخت ہو سکتے نے پر ماپیاں دے دل سخت نہیں ہوندے اللہ اکبر کبیرہ انہیں آکھیا ماں تے پھر ماں ہی ہے ماں نے آکھے یا رسول اللہ میرے پتر نو کتے لے کے چلے فرمایا اماں اگ دے وچ سٹاں گے یا رسول اللہ خیر دی ہے میرے پتر نو میری اکھاں دے سامنے اگ وچ سٹنا ہے میرے نبی فرمایا ہاں میرے پتر نو تیری اکھاں دے سامنے اگ وچ سٹیا جائے گا یا رسول اللہ اے ظلم میرے سامنے تے نہ میں نہیں برداشت کروں گی فرمایا میرے نبی فرمایا اماں یا تے معاف کر دے دی یا پھر تیرا پتر اگ وچ جا رہا یا رسول اللہ جے میری وجہ دے نال میرے پتر دی بخشش اس عذاب تو نجات مل دی تے یا نبی اللہ جے گواہ بن جو میں دنیا تے بھی پتر نو معاف کیتا تے آخرت وچ بھی معاف کر دینا حضرت علقمہ رضی اللہ تعالیٰ عنہ نے جدو ایک گل ماں دی سنی نا بھلی اس سے ٹائمی زبان دے کلمہ طیبہ جاری ہویا لا الہ الا اللہ محمد الرسول اللہ روح قبض ہو گئی پتہ لگ گیا جڑا ماں دا گستاخ ہوئے صحابی رسول بھی کیوں نہ ہوئے انہوں موت بھی جلدی قبول ہے نہیں جے کرتے اس واسطے ماں باپ دا ادب کرو ماں باپ دا حیا کریا کرو ایک نبی پاک صلی اللہ علیہ وسلم نے عاشق کی گل سنا کے پھر انشاءاللہ کل اختتام وال مختصر دے لفظاں دے اندر میں انشاءاللہ باپ دی شان دے حوالے دینا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا غلام ہے انہوں نے لکھیا کہ کہندے نے میں حج واسطے حج کرن گیا تے کعبہ شریف دا طواف کر رہے ہیں ایک اللہ دا ولی اٹھے طواف کر رہے ہیں یہ بندہ کہندا کہ میں طواف کر دے ہویا تے مینوں آواز آئی میں جدوں کہنا اللہم لبیک یا رسول اے اللہ میں حاضر ہوں اے اللہ میں حاضر ہوں جدوں حاضری دا دعویٰ کیتا تے کو آواز آئی لا لبیکا تو حاضر ہوں دے باوجود بھی غیر حاضر ہے نکلیا میرے گھر وچوں تیرا ہونا میں قبول نہیں کیتا جنہوں ایک گل کی تھی کہ اس جوان یا کم جو ہنجو یا گئے ایک کعبے دا غلاب پکڑ لیا روئی جا رہے آئے رون دی آواز آ رہی ہے نعرے کلہ والا انہیں جنہوں ایک گل سنی انہیں آگیا جوان رو رہے آئے انہیں بھی آگیا اللہ اللہ کے
کرے زندگی دے اندر ساڑی دے اندر بھی او وقت دے آ جائے اسی بھی اللہ دا گھر ہوئے 10 ذوالحجہ دا دے آڑا ہوئے اسی اللہ دے گھر دا طواف کر دے ہویا گئی اللہم لبیک کیا چھڑو نا یا آمین اللہ تو انہوں بھی لے جائے حج واسطے اے جوان جڑا اللہ والا اے طواف کر دے ہوئے نے اللہم لبیک دی صدا بلند کی دی حضرت مبارک بن عبداللہ رضی اللہ تعالیٰ انہوں دا نام آپ نے جدوں میں کیا سنیا تے رون دی آواز آ رہی بڑا درد بری آواز نہ رو رہا ہے رون والا روئی جا رہا ہے میں طواف چھڑیا اس بندے نو لوگاں دے جھرمٹ وچوں لبنا شروع کر دیتا لب دیا جدوں میں ایک ویکیا نکر دی اندر جوان روئی جا رہے آئے کعبے دا غلاف پکڑے آئے روئی جا رہے آئے روئی جا رہے آئے معافی مانگ رہے آئے اللہ مینوں معاف کر دے یا اللہ مینوں معاف کر دے حضرت مبارک بن عبداللہ نے کندھے دے ہاتھ رکھیا آپ نے فرمایا او جوانا کی گل کیوں پیار ہونا ہے اے اللہ دا او کارے اے اللہ دا او کارے جن دی زیارت کریں اللہ گناہ معاف کر دیندہ ہے جن دی زیارت کریں بندے زانی نہیں ہوئے انہوں معافی مل جاندی ہے شرابی آ جائے معافی مل جاندی ہے جتنا بھی وڈے تو وڈا گناہ گارے آ جائے بیت اللہ دی زیارت کرن دینار اللہ گناہ معاف کر دیندہ ہے دسنا تو گڑا جدا گناہ کر کے آیا ہے جڑا تینوں معافی نہیں مل رہی انہیں جواب دیتا جوان بولے کہا لگا حضرت جی اج پہلا سال نہیں منو 2 سال نہیں بلکہ 7 سال ہو گئے نے میں اللہ دے گھر وچ آنا وا اللہ دے گھر دی زیارت کرنا وا جواب جدو شروع کرنا اللہم لبیک اگو آواز آندی ہے لا لبیک دفع ہو جا میرے گھر وچوں تیرا آنا میری بارگاہ قبول نہیں آپ نے فرمایا بیلیا دست سے گناہ گیڑا کیتا ہی گیڑا انجدہ عمل کر کے آیا ہے جدی وجہ دینار اللہ تیرے گناہ نہیں معاف کر رہا ہو اے جوان بولیا ہو کہنے لگا حضرت جی کی دسا شام دا ویلا سی شام دا ٹائم سی او ماں پیانار پیار کرنا لے ہو ذرا دل دی کرنا دینار میری گل سنے آجے ایک گلوں دل دی تختی دل لکھ لے آجے اے جوان کہنا حضرت جی کی ہویا شام دا ویلا ہے میرے ہاتھ وچ شراب دی بوتل ہے میں بوتل لے کے گلاس کے اندر شراب داخل کر رہا ہوں ادھروں میرا بڑھا جا باپ سوٹی دا سہارا لیندہ گھرے آیا نماز پڑھ کے گھرے آیا کہنے لگا بچیا کی پیا کرنا ہے اے عمل اللہ دی بارگاہ قبول نہیں اے عمل بڑا گندا ہے شراب پینا اللہ نو پسند نہیں اللہ دے محبوب نو پسند نہیں اج توبہ کر لا شراب دو میں تیرے نال وعدہ کرنا وا قیامت والے دن جدوں میدان محشر لگیا ہوئے گا اللہ دی بارگاہ میں عرض کراں گا یا اللہ میرے پتر نے میرے کہندے توبہ کیتی سی تیرے نبی دی حدیث ہے جیڑا بندہ دنیا دی شراب تو توبہ کر لے اللہ انہوں جنت دی شراب پلائے گا او شراب جڑی پاکیدہ شراب ہے جڑی پاکیدہ شراب ہے اللہ تینوں شراب اللہ کو لے کے دواں گا میں حضرت مبارک بن عبداللہ کہنے نے پھر کی ہویا انہیں آکھیا جوان کہنا میرے باپ نے وہ شراب دی بوتل پکڑی گلاس پکڑیا دے زمین دے پڑھ کے مارے آؤ جدو زمین دے سٹ دیتی شراب بھی ڈل گئی شراب ختم ہو گئی منو بڑا غصہ آیا جدو منو غصہ آیا میں اپنے باپ دے منہ دے تماچا مارے آؤ جدو باپ دے منہ دے تماچا مارے آؤ باپ دی آنکھا وچوں انجوئی آگئے باپ دی آنکھا وچوں انجوئی آئے کہندہ یا اللہ جس
पुत्र दी तालीम वास्ते मैं दिन रात मेहनत करता रहा वा, जिस पुत्र दी तालीम वास्ते मैं मेहनत मशक्कत करता रहा वा, जिंदे खाण वास्ते मेहनत करता रहा वा, जिंदी तालीम वास्ते मैं ना दिन वेख्या ना रात वेखी। अल्लाह अज ने मेरे मुंह ते तमाचा मारिया है। या अल्लाह मेरी बददुआ इस मेरे पुत्र उन्नी देर मौत ना आए जिन्नी देर तक जमाने विच जलील ना हो जाए। जदों ये गल कीती उन्हें आगे हज़रत जी 7 साल हो गए ने, ना कोई रिश्तेदार मुंह लांदा है, ना कोई यार मेरा यार बनता है, ना कोई अपना दे अपना बगाने भी दूर हो गए ने, अपने भी मेरे तो दूर रहंदे ने। अल्लाह दा दरवाजा सारे वास्ते खुला है, पर मैनू इस दरवाजे ते भी आण के सुकून नहीं मिलता। जदों ये गल कीती जवाना हजरत मुबारक बिन अब्दुल्ला ने गल सुनी, आपने मुंह ते रख तमाचा मारिया। आपने फरमाया बेलिया मापियां दी नार गुस्ताखी करके बाप दा गुस्ताख बन के ते हज करन तुर गया है, तेरा हज अल्लाह दी बारगाह च कबूल नहीं होना। भावें क़यामत तक काबे दे खिलाफ नूं पकड़ के बैठा रहा। उस जवान ने आख्या हजरत जी फिर मैनू दसो मैं किहड़े पासे जावां, मैं अपने गुनाह ते बड़ा शर्मिंदा वां। उन्हें आख्या ए दस। हजरत मुबारक बिन अब्दुल्ला बोले, आप फरमांदे ने दस तेरा बाप जिंदा है? कह लगा हाँ हाँ मेरा बाप जिंदा है। आपने फरमाया किथे रहिंदा है? वो कहंदा ओ जिहड़ी सामने झोंपड़ी नजर आ रही है, इस झोंपड़ी दे अंदर बैठण वाला मेरा बाप है। उस झोंपड़ी दे अंदर बैठा होया मेरा बाप है। मैं बड़ी बारी माफी मंगी है, बड़ी बारी जाके तरला पाया है, मेरे बाप ने मैनू माफ नहीं कीता। वो सजनों जरा दूरों नजदीक ते आउण वाले हो, सुनिया जे जरा मुहब्बत नाल मापियां दा गुस्ताख दा अंजाम की हुंदा है। ए जदों हजरत मुबारक बिन अब्दुल्ला चलदे आया, जदों बाप दे कोल गए, खैमे दे अंदर बाप बैठा है, अल्लाह दे कुरान दी तिलावत कीती जा रहा है। बड़े जे बाप नू सलाम कीता, ओ बाबे अल्लाह नू सलाम होवे। जदों सलाम करन तो बाद फिर की होया, बाबे नू कहन लगे बाबा ए ते दसना कोई तेरा पुत्र है वे? जवाब आया ना ना मेरा पुत्र कोई नहीं। उन्हें आख्या ना ना बाबा, जिस पुत्र नू बददुआवां दे के घरों रसीव कीता है, जिस पुत्र नू बददुआवां दे के घरों कढ़िया है, वो तेरा पुत्र है नहीं ते फिर कौन है? उन्हें आख्या हजरत जी की दसा, वो ते मेरा बड़ा वड्डा गुस्ताख है, जेड़ा गुस्ताख होवे वो मेरा कुछ नहीं लगदा। जदों ने आख्या बाबा तेनू वासाई सैयदा तैयबा ताहिरा नबी दी प्यारी बेटी सैयदा फातिमा दी चादरे ततहीर दा वास्ताई, ओ करबला दे शहजादियां दा वास्ताई, मुस्तफा दे रोज़े दी सनहरी जालियां दा वास्ताई, ए अल्लाह दे घर दे खिलाफे काबा दा वास्ताई। बाबा जी अज तू ना माफ कीता ते जमाना भी नहीं माफ करेगा, तेरे बच्चे नू अल्लाह भी माफ नहीं करेगा। उन्हें कहा हजरत जी जे सैयदा ज़हरा पाक दा तुसी वास्ता दे दियो मैं माफ कर रहा वां। हजरत मुबारक बिन अब्दुल्ला दौड़े ने, आप आए, आपने फरमाया बेलिया तेनू मुबारक होवे, तेरा बाप राजी हो गया है। अज बाप राजी हो गया है, जेड़े बाप नू खो के बैठे हो, जाओ अज कब्रां दे जाके माफी मंग लो। जिन्हां दे जिंदा ने वो अपने मापियां दी खिदमत करे। अज एक गल सुन के अज मापियां दे नाल मुहब्बत जरूर करे। ए जवान कहन लगा हजरत जी मैनू लैके जाना है ते मैं इदां नहीं जाना,
منگنا انہیں آکھیا تیرا باپ پیا بلاندا ہے انہیں آکھیا نا نا میرے گل وچ صافا پا لو منو مجرمہ دی طرح زمین دے کڑیس کے لے کے جاؤ انہیں آکھیا اندے وچ وجہ کیے انہیں آکھیا زمانے نو دسنا چاہنا وا زمانے والے ہو جڑا ماپیاں دا گستاخ ہووے انہوں اللہ دے گھر وچ بھی معافی نہیں ملدی اللہ اکبر کبیرہ حضرت مبارک بن عبداللہ نے گل وچ پایا صحابہ لے کے جو باپ دے خیمے دے دروازے دے سامنے گئے نا انہیں کہا لے بابا تیرا پتر آیا انہیں کہا حضرت جی میرے پتر نہ ریس سلو انہیں کہا زمانے نو دسنا چاہنا بابا جڑا ماں باپ دا گستاخ ہوئے باپ دا گستاخ ہوئے اللہ دا گھر بھی انہوں قبول ہے نہیں جے کردہ اللہ اکبر کبیرہ باپ نے کو بازو پھلائے انہیں کہا بچے 7 سال اس دل وچ حسرت رہی کہ کدی میرا پتر آئے گا سینے نہ لگے گا پھنڈ بہ جائے گی آج بھی باپ نو اللہ دی عزت دی قسمیں سینے نہ لا کے مل تے انشاءاللہ باپ بڑھا بھی ہویا تے جوان ہو جائے گا یہ سب محبت الفیق کے اللہ اکبر کبیرہ سینے نہ لایا انہیں کہا پتر جا میں دنیا وچ بھی معاف کیتا آخرت وچ بھی معاف کر رہا ہوں اے بابے آخر تے میاں صاحب کی گل سنا کے پھر اجازت ایک اور محبت نہ کو سبحان اللہ جنہیں بیٹھے ہو ذرا گج کے کو سبحان اللہ سارے نہیں بول دے بے جب کچھ چوبری بڑھ کے بیٹھے نے پتہ نہیں کڈے کے نواب اعظم ہے اللہ دا نام ہے محبت نہ کو سبحان اللہ اپنے ہتھاں نو بلند کر کے کہا سبحان اللہ میاں صاحب بولے آ فرماند نے آسے سے اے میں گزاری اے بابا جی محمد علی یار بابا جی نظر محمد دنیا دو پردہ کر گئے اے گل شیر ہونا والے اج اولاد جوان ہوئی پتران دے کھان دا پتران دی کمائی کھان دا ویلا آیا دی اللہ دا حکم آگیا آسے آسے اے میں چلے میں خار ہزارہ مالی باغی نہیں کھڑ دیندہ جد آئیاں مالی باغ نہیں ہو ویکھنے دیندہ ہے جدو اولاد جوان ہوئی اللہ دا حکم آ گیا فرمایا مالی باغ نہیں ہو ویکھنے دیندہ جدے آئیاں بہاراں بیلیو ماں باپ زندہ نے تے قدر کرو ٹوٹ گئے نے تے قبران تے جا کے دعا کرو اللہ کی دعا ہے اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے وما علیہ الا اللہ